جی السلام علیکم۔ چن توڑے تہاڈے بھراواں دی نظر کہ تینوں نشے چڑھے ودے ہن دولتاں دے، دھکے ودا ایں ملک نوں دیندا۔ جیہڑے پاسے منہ کریں وطنا تے، تیری کائی نی جھال جھلیندا۔ ہک گل یوسف میری گھٹ کے بنھ لئیں، کنڈ کوئی نوں روز کجیندا۔ ایدوں آؤندے نی بخت تے ہنج لگے ویندن، پچھے رہندا ای ملک تکیندا۔ کہ ڈر رب توں بخت دے مان نہ کر، ساتھ تیتھوں ہی ودھ کے رہ نی۔ اس دور اچ اساں وی لگدے آندے، مسے سجن سلام پا لے نی۔ برے وقت دا یوسف کوئی پتہ نوں، رکھ سانبھ کے اوکھے ڈھے نی۔ جنہاں بخت تے لگدے جان کے چھوڑن، او اجن پٹیندے پئے نی۔ کہ اج قتل عام دا دن پیا لگدا ای، اج وت کوئی قہر وساوئی۔ اج وت تیرے شہر اچ رش لگنا ای، اج وت کہرام مچاوئی۔ پیا بن ٹھن کے اج باہر آندا ای، تل وت مخلوق دا چاوئی۔ توں قاسم جعفری لاشاں گن، میرا ڈھول نقاب ہٹاوئی۔ کہ باجرے نہیں گاندے، باجرے نہیں گاندے، اجڑیاں دیساں تے پکھو ڈرے ہوئے نہیں باندے۔ جناب، جس وی بھائی اپنے ناں دا دوہڑا بنوانا ہے، او جناب اسے ویڈیو دے تھلے کمنٹ کر دیوے اپنا ناں لکھ کے، تے انشاءاللہ جلد ہی دو ترے دناں دے وچ وچ میں انہاں دے ناں دی ویڈیو بنا کے جناب یوٹیوب تے اپلوڈ کر دیساں۔ جناب، جنہاں بھائیاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، او جناب چینل سبسکرائب لازمی کر دین جی۔ مہربانی، شکریہ۔